السلام عليكم، ويلكم تو كي بي كي بيوتي شانل. كي بي كي بيوتي شانل مثلا خا دا دو ریکارڈنگ کو کی پی کے بیوٹی چینل تا پک سی ہے خالق تا خا دو اول پٹول تا چ سو دو پوری دو چینل تو تا دو سلام او فشول او سے دو مولانا سے بدی بد سب کھیلو او بس شا مسدا سے فرینڈ شپ تا چ لگا یوران دوستوں کو نیوا دو نو بلے اگے زنگی ساری مولانا سے بدی جمعہ تا ہا مولانا دو اسرو بلے دا خیر دو مولانا دو سی بدلی دو دور ایم سنوستی نو نی سبا دی از بیدی و دا غاد ما شوم بوکی دا بدلی خالق روی برا گرم کیجی بس انشالا ما شوم مدن پیستا و پروگون سکو انشالا مولانا صاحب سنگی اشه اگنا بلکل شیم دا چه سوگ دا چه نگلی با با بیمتا سلام نوائی اولا دی طلابا دا خوشحال چه دا مولانا صاحب تشی فضل ما فضل مولا سنگی دا ټولو نه خلک ټولو نه ان شاء الله بس موږ طرف نه سمه کتون کی کبو مل کی دي کمل نه باندې ټولو ته دوه مبارک شه او زه بل یې رفیمی ابدا ته کوم دا کړی دا ہاں دو عبدالقار ہے حفیظ مولانا سے برور سمت مزبید ہے تو سو تا دو سلام السلام علیکم ما طرف نہ ٹول سے پر دو سلام ٹول تا چکم دے چچام مسر دے او دے کے دو بون او سوبر دے چا دو بون کر ٹول ڈیرا ڈیرا نا انس طرف نہ ٹول تا چکم دے اینی ٹائم رت لے شہر کے لرو شہر دو واسطے ہیں دو واسطے ٹول صحیح ہے انا دوینی دو عبدالحسیب دے او دے چی کم دے اے حفیظ مولانا سے برور دے سامد ما مشر زوے دے دے اخبال ورور پر گروہ ہم تا خصوصی رغل دے تو سو ٹولو تا دے سلام کئی السلام علیکم ای شکر خواہ دو مشیرون لگیا دی او دو گروہ میں شروع کردے دے او اخبال خدمات کئی دے چی کم دی یاور حیات نوستے اور ٹولو تو سلام کئی خان سوڑا کسونی گوری ہے ٹولو تو دے سلام کئی صحیح تھا کنا انگیرا سکے تنگی تنگی چلے سی کے مزون مرازر کو او ہے او دا جی ایم دے نوستی نو مکوا تے سون بند ہے تو تم سلام کا نا بس تولو تلا کے سلام کی مو مارو لے او دے خیر ہے تنگی سی جو آ دا سمجھ مارو لو اپنا مزے نا لائیو نہ دا لائیو نہ چینل دے سلام کہیں نہیں تر اپنا ٹولو تو سلام دے ہاں محسن تب کسی آئی محسن تو کسی نہیں آئی ہاں دو لگیا دی سون پہ اور ہے کہیں خلق دے پورا روٹے پر گرام پال وہ ٹکڑے دے
سسٹم پر اب رہی سن خدمات لگ گیا دی روٹے پروگرام دے خالق راغلی دے او دو کسو نوست دی اسمائیل دے نوست دی نارا کا اور اس تے پکے بیزوانو بھی نیچے سبسکرائب بھی کی ویر سم لے وے واپس ویر سم صحیح دا سے مشتے روانہ کر سکتے ہیں صحیح دا ہے ہاں یہ بولے نہیں دے رہے ہاں نو روما شاہی خدمات اسٹارٹ شو مشرا سنگی صحیح ورتے ہیں مکان سبحانا سجے بل صحیح موگو گنا سجا ویلا کشے ارے قرانا کشے بگنا ویلی شرمیجی کس خازا بیا خیر دے گیلا ہوگی نا ہاں یا سر سنگے سی ہاں دادا صحیح دے کنا یہ ریکارڈنگ کے روشی پہ بیچا زری نہ لگا بولی ہاں لگا سکوے شے نہ چی ریکارڈنگ موتا رو والا میں بے بو یہی رغلی نہ دی کنا شے دوات کے ہوتے ہم سے شاملو شے بے مووی نہیں سو گلج ہونے میں سے ریکارڈنگ ہو تو لو تھا تو لو تھا
استاجی کو دوڑا مخمخ ناستی و بلتا استاجی سب سلام مشورہ رغلی ہر زید دسنگی صحیح ہاں تصدق سنگ چل سنگ پروگرام دے پروگرام دے خوش ہو گیا ایک نمبر ایک نمبر سنگی چل ہے سب پروگرام دے پروگرام سر ہے کون خدمات کے لگیا دی لگا کمایا کون اس طرح سو جی سے خیر سو جی سو کام نہ دیا لگا خیر رہے سر کمایا کون اس طرح افضل تھا سنگی سکا میں ہونا اس طرح خود نہ حکم کر تو جی صحیح سو جی سنگ چل ہے پروگرام صحیح ہے ہاں سکھا میں خون اشتہ دیپ لپ کرو گورج دا عوام دیو بھی نہیں اخبل کلی وال دی گوری گانا بار تو سو تو سکھا میں خون اشتہ لگا ہاں اس تو جی طرف نٹھو تو دو سلام دے تو کسون پر اٹھے لگیا دی ڈیرے نہ ڈسٹرب کو